یقتل او یغلب فسوف نعطیہ اجرا عظیما۔ اللہ پاک فرماندے نے عبداللہ جیڑی قربانی دے آئے وہ تیری قربانی قبول ہے، یہ میرا اصول ہی نہیں کہ مڑ مڑ کے دوبارہ دنیا تے بھیجاں۔ میرے آقا فرماندے نے عبداللہ اے جابر تیرے ابو نال تیرا بڑے بڑا اللہ سلوک کیتا ہے، حوصلہ کرو۔ آسمان تو نوری فرشتے آ کے پراندہ سایہ کر کے کھڑے نے۔ حضرت جابر رو کے آندے نے سنیو یہ گل نہیں گل اور ہے۔ آقا فرماندے نے کیڑی گل ہے کہ اتنا روئی جانا ہے؟ حضرت جابر فرماندے نے سنیو میں 9 بہناں دا کلا کلا ویراں، میریاں 9 بہناں نے، کچھ چھوٹیاں چھوٹیاں کچھ جوان۔ جدوں میرے ابو جی دی شہادت دی خبر کرے میریاں بہناں نو پہنچے گی، میں سوچ رہی ہاں میریاں مسوں چھوٹیاں بہناں دے دل تے کیا گزرے گی، بہناں کیویں صبر کرن گیاں، میریاں بہناں دا کیا بنے گا۔ سونیو آج جدوں میرے ابا جی میدان احد دی طرف آ رہے سن تے مینوں کہہ رہے سن میرے بیٹے جابر انج لگدائی جویں میں احد اندر شہید ہو جانا ہے، اے میرے پتر جے میں شہید ہو جاواں اے تیریاں 9 بہناں نے انہاں نال بھراواں والا سلوک بھی تو کرنا ہے تے ابا جی والا سلوک بھی تو کرنا ہے۔ حضرت جابر فرماندے نے ابا جی تانوں کیویں پتہ ہے کہ تساں آج شہید ہو جانا ہے؟ حضرت عبداللہ فرماندے نے جابر مینوں میدان احد وچوں آج جنت دی خوشبو آ رہی ہے، مینوں جنت دیاں خوشبو آ رہی نے، انج لگدائی جویں آج میں شہید ہو جانا ہے۔ میرے نال وعدہ کر لے جے میں شہید ہو جاواں انہاں اپنیاں بہناں نال بھراواں والا پیار بھی کریں، ابو والا پیار بھی کریں، انہاں نوں کسے چیز دی کمی نہ رہن دیویں۔ اے میرے لال کچھ میں قرضہ دینا ہے، ہو سکے تے اپنے ابا جی دا قرضہ بھی لا دیویں۔ حضرت جابر فرماندے نے سونے ہو میں تے ابو جی دیاں ہے گلاں یاد کر کے رو رہا ہاں، بڑا سیک ہوندا جے وچھوڑے آندی اگ دا ماپے ٹر جان تے پھر پتہ لگدا، پھر پتہ لگدا کیویں میں حساب لکھا کوئی بھی حساب نہیں، کیویں میں حساب لکھا کوئی بھی حساب نہیں، ماپیاں دے مٹھڑے بولاں دا جواب نہیں، ماپیاں دے مٹھڑے بولاں دا جواب نہیں۔ پیار پاویں کٹھا کر لو سارے جگ دا ماپے ٹر جان تے پھر پتہ لگدا، پھر پتہ لگدا بڑا سیک ہوندا جے وچھوڑے آندی اگ دا۔ باپ ٹر جاوے تا مار دی جدائی ہے، باپ ٹر جاوے تا مار دی جدائی ہے، پوچھوں دے کولوں جندی ٹر گئی مائی ہے، پوچھوں دے کولوں جندی ٹر گئی مائی ہے، دکھ خون چوس لیندا، دکھ خون چوس لیندا یارو رگ رگ دا ماپے ٹر جان تے پھر پتہ لگدا، پھر پتہ لگدا۔ ایک اور مل کے پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرہ، تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے، پچھے تیرے ابے دیاں لمبیاں دعاواں نے، لمبیاں دعاواں نے، تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے، پچھے تیرے ماپیاں دیاں لمبیاں دعاواں نے، لمبیاں دعاواں نے، گڈیاں چ بہنا تے
چ سونا ہے گڈیاں چ بہنا ہے تے ایسیاں چ سونا ہے چنگا کھانا پینا ہے تے چنگا ہی ہنڈونا ہے تیرے اتے اللہ دیاں خاص جو عطاواں نے پچھے تیرے ابے دیاں لمبیاں دعاواں نے لمبیاں دعاواں نے ویری تیرے تیرے کولوں ہر ویلے ڈر دے ویری تیرے تیرے کولوں ہر ویلے ڈر دے دیکھ کے ٹھاٹھ تیری ٹھنڈے ہو کے پر دے تیرے کولوں رہندیاں دور دور تیرے کولوں رہندیاں جو بلاواں نے پچھے تیرے ماپیاں دیاں لمبیاں دعاواں نے لمبیاں دعاواں نے رب ارحمہما کما ربیانی صغیرا اون دیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن ویک راواں باپ دیاں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے کدی بھی ڈگن دیندا نہیں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں اتھرو نکلن ویک راواں باپ دیاں الرحمن الرحیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا تساں اپنی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آماندی جتھے نیوی بالی نبیاں نے کی رہ گئی گل امام دی آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلام دی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو بعد نماز مغرب مختصر پروگرام درس قرآن و حدیث مسجد انتظامیہ نمازی جماعتی پیارے بھائی فضیلت الشیخ مولانا محمد سعید رفیق صاحب حفظہ اللہ تعالی اللہ پاک تمام بھائیوں دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے آمین کو بلبل قرآن خطیب پاکستان بابا تبلیغ مولانا محمد سردار عابد صاحب حفظہ اللہ تعالی اللہ پاک بزرگانوں تندرستی والی لمبی زندگی دے تادیر انہا سائے شفقت اللہ پاک ساڑھے تے قائم دائم رکھے پیارے بھائی محمد حسین سردار صاحب حفظہ اللہ تعالی اور اسی طرح حاجی محمد راشد صاحب مدن پوری لاہور تو آئے ہوئے ساڑھے مہمان بھائی محمد شاہد یوسف مغل صاحب پیارے بھائی طاہر یوسف مغل صاحب جتوں تک آواز جاری ہے علماء طلباء سامعین اللہ پاک سبنا تے راضی ہو جائے سپیکر والے بھائی کتے بیٹھے تھوڑے جی ایکو ڈبلنگ کٹا دیو بس آدھی آواز چلاؤ اللہ پاک تم جزائے خیر دے میں کچھ چند گزارشات کرنا چاہنا اللہ پاک اس مسجد نو وسیع فرمائے اور قیامت تک آباد فرمائے اگرچہ جگہ تھوڑی ہے لیکن خوبصورت ہے عالی شان مرکز ہے دعا فرماؤ
جویں خوبصورت مرکز بھائیاں نے یہ بنایا ہے، اللہ پاک جنت اندر انہاں دیاں کوٹھیاں تے محل انجی سونے محل اللہ پاک تیار فرمائے۔ اور رب العالمین انشاءاللہ میرا ایمان ہے ایک وقت آئے گا انشاءاللہ دائیں بائیں سجیوں کھبیوں کتنوں اللہ پاک انتظام کرے گا، انشاءاللہ مسجد مرکز ریاض الجنہ اور زیادہ وسیع ہوئے گا، کہو انشاءاللہ۔ پیارے بھائی حاجی سجاد شریف کمو صاحب ماشاءاللہ وہ بھی تشریف لے آئے نے، اللہ پاک جزائے خیر دے، تھوڑی توجہ ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھائیاں نے کوئی میں چند گزارشات میرے ذمے جو لگائیاں نے اس حوالے نال میں انشاءاللہ اپنی اور تہاڈی اصلاح لی چند باتیں عرض کرنا چاہنا۔ ادھر میری طرف دیکھو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دعوت و تبلیغ دا آغاز کیتا، تساں احباب بیان علماء دے سندے ہو پڑھدے رہندے ہو، اور تساں احباب نو معلوم ہے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ جدو اچھی اچھی اللہ احد یہ جملے پڑھے، رسول اللہ فرمان او ظالم مشرک مار رہے ظلم کر رہے، رسول اللہ نے حضرت ابو بکر دے ذریعے پیغام بھیجیا، بلال اجے اتنی قوت نہیں کہ انہاں دا مقابلہ کر سکیے، انہاں مال نہیں کہ تینوں آزاد کر سکی کرا سکیے، تھوڑا کو حوصلہ آہستہ آہستہ پڑھ لے، بڑے موقع پہ نے اللہ پاک قوت دے گا۔ پیارے بھائیو آپ دے سر تے گاندیاں اوجریاں سٹیاں گئیاں، رسول اللہ نو شیب ابی طالب دی کاٹی اندر قید کر دیتا گیا، بالآخر مجبور کر کے مکیوں کٹ دیتا گیا، مکے اندر دعوت و تبلیغ تے پابندی، آپ طائف چلے گئے، طائف والے نے جو سلوک کیتا 3 میل مسلسل آپ نو پتھر مارے، زخماں دی تاب آپ نہ لا سکے بیٹھ جاندے، یہ ظالم مشرک بازوਆਂ تو پکڑ کے کھڑا کر کے پھر پتھر مارنے شروع کر دیندے۔ آپ مکیوں مدینے چلے گئے، اسلام دا پہلا فیصلہ کن مارکا جنہوں جنگ بدر کیا جاندہ ہے، صرف نبی پاک دے 313 صحابی نے، کنے مسلم دی روایت ہے کئیاں کو جتی پیرا اندر ٹوٹی ہوئی، کمانے تے تیر نہیں، تیرے تے کمان نہیں، سواریاں نہیں، رسول اللہ نے فرمایا یا اللہ اے پیٹوں بھی بھوکے نے، لباس بھی چاہیے دے، خوراک بھی چاہیے دیئے، تے یا اللہ انہاں دی مدد بھی فرما، خدا دی قسم 1000 فرشتے دے ذریعے رب نے مدد فرمائی، تے جدو واپسی مدینے گئے نے رب نے مال بھی دیتا خوراک بھی، یہ رسول اللہ دیاں دعاواں نے، میری بات سمجھ آ رہی ہے۔ پھر ایک وقت آیا جنگ احد، صلح حدیبیہ زیادہ سے زیادہ کوئی 1300-1400، فتح مکہ دے موقع تے 10,000 دا لشکر، رسول اللہ آستہ آستہ محنت جاری رکھی، آخری الوداعی حج کیتا، 1.5 لاکھ نبی پاک دے صحابہ آپ دے دائیں بائیں تشریف فرمانے، سبحان اللہ، یہ رسول اللہ دی محنت ہے، ایک ایک بندے تک پیغام پہنچایا ہے، بڑی محبت نال توحید سنائی، پیار نال اللہ پاک دی پہچان کروائی۔ پیارے بھائیو انشاءاللہ ایک وقت آنا ہے آہستہ آہستہ، یہ مرکز نے بھی کھول جانا ہے، جماعتاں بھی ود جان گئیاں، انشاءاللہ پھر تسی کوشش کرنی ہے کہ اور بڑا مرکز بنائیے، اللہ پاک نے انشاءاللہ یہ مدد کرنی ہے، کہو انشاءاللہ۔ ایک دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر صدیق نو لے کے باہر نکلے، دعوت و تبلیغ دا سلسلہ جاری ہے، ایک بکریاں چران والا ان دے نال آپ دی ملاقات ہو گئی، قرآن سنیا جے قرآن پتہ کی آندہ ہے، فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، ایک باری کہو سبحان اللہ، میں نے ایک گل یاد آ گئی، محبت نہ پیار نہ دعوت و تبلیغ جوڑنا چاہیے۔ ایک بھائی میں نے کہندا مولانا دکاندار کئی نمازی ہوندے نے تے کئی بے نماز، جڑا نمازی سی وہ ترلا کر دے رہا بھائی آ جا نماز پڑھیے، روزانہ زور دی نماز ٹم وہ ترلا کرے، تے ایک دکاندار جڑا بے نماز وہ کہے جی میرے آج کپڑے نہیں ٹھیک، یہ تے بے نماز دا بہانہ ہے نا، آج گاہک نے آج میں مصروف ہاں، تے نمازی بھی مسلسل دعوت دیندیاں کو مہینہ کو گزر گیا، کنے دن مہینہ،
مہینہ کو جدو گزریا نا انہیں کہا یہ روزانہ ہی مینوں کہندا نماز پڑھ تے چلو میں چلا ہی جانا ہے جی میں چلا ہی جانا آج وہ جڑا بے نماز ہے انہیں تیاری کی تھی تے نال تر پیا جدو مسجد اندر آیا وضو کر لیا وضو کر کے جدو مسجد حال اندر داخل ہویا تے ساڈے ورگے جڑے مولوی صاحب اسی تے ویلے ہونے کوئی کم ہی نہیں اسی پہلے مسجد ملی وہ مولوی صاحب نے ویکھیا مولوی سارے محلے دے دکانداراں نال تے تانوں پتہ تعارف ہوندا ہی ہے انہاں کہا او بھائی تو کدھر او تو مسیتے یہ قیامت دی نشانی ہے آج انج لگدا کوئی شے ونڈیے کہ تیرے ورگے بھی بندے مسیتے آ گئے لو جی مولانا صاحب نے آندے آندے کوئی 5-7 انہوں چنگیاں رکھ کے جگتاں ماریاں وہ بندہ پریشان ہو گیا انہوں نے کہا تم بخشیا گیا اور 100 بلی چوہا کھا کے آجنوں چلی تم مسیتے انہوں نے کہا مولانا آج جا گئے جے میں پیو دو دوبارہ مسیتے نہیں بڑھتا تو جڑا لے کے آیا سی انہوں نے کہا مولانا مہینہ ایک پوری منتہ ترلے کر کے مہینہ محنتہ کر کے انہوں لے کے آیا تے کوئی جپی پاؤ کوئی بوتل پہ آؤ کوئی دعاواں دے انہوں قابو کرو تسی آؤندے ہی پہ گئے ہو تے جت مڑ کے مسیطے نہ بڑھیا تے کون ذمہ دار میں گزارش کرنا چاہنا اللہ پاک دونوں پاسیوں کمیوں کو تائیاں دور فرمائے پھر کہو جے گل نہ منیے نا تو ویسے ایک کانو جو سنی جاؤ دوجے جو کٹی جاؤ ساڑھی مرضی ہے استغفر اللہ معاذ اللہ رسول اللہ نے رہنمائی والی کوئی کسر باقی رہن دیتی ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسی ضرور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسی ضرور دس گئے ہر گل دسیو نہ کھول کھول کے مٹھڑی زبان وچوں بول بول کے دین والا فہمت شعور دس گئے دین والا فہمت شعور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسی ضرور دس گئے کھول کھول دین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا کھول کھول دین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا زندگی دا سارا دستور دس گئے زندگی دا سارا دستور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے لاؤ سینے رب دا قرآن گھٹ کے لاؤ سینے رب دا قرآن گھٹ کے سٹ دیو شرک دیاں جڑا پوٹ کے بدتاں تو رہنا دور دس گئے بدتاں تو رہنا دور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخرہ وذکر اللہ کثیرا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رعوف الرحیم میں عرض کرنا چاہنا رسول اللہ دعوت و تبلیغ دے سلسلے بار نکلے حضرت ابو بکر صدیق نال رضی اللہ تعالیٰ عنہ تے چل دیں ایک بکریاں تے چھڑوں نال ملاقات ہوئی بکریاں والے نال آقا فرمان دے بکریاں والے ہیں میں رب دا نبیاں میں تینو دین اسلام دی دعوت دیا رب دی پہچان کراواں میں تینو توحید سناواں توحید سمجھاواں اے بکریاں
بکریاں والا کہن لگا سونےو مینوں انج دیاں گلاں سمجھ نہیں آوندیاں میرے نال جے کشتی کرنی جے تے میں بالکل تیار ہاں کشتی کر لو میرے نال آقا فرماندے نے میں رب دا نبیاں کشتیاں کرنی آیا تے بکریاں والا بول کے کہن لگا سونےو انج دیاں گلاں پھر مینوں بھی سمجھ نہیں آوندیاں تساں میرے نال کشتی کرو جے مینوں ٹھا لو میری کنڈ لا لو میں 10 بکریاں بھی انعام دیاں گا تے تواڈی گل بھی سناں گا آقا فرماندے نے میں رب دا نبیاں کشتی کرن نہیں آیا انہیں کہا پھر میں تواڈی گل ہی نہیں سننی لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم آقا فرماندے نے بکریاں والے جے میں تیرے نال کشتی کراں کشتی کرن دی وجہ نال تو جہنم دی اگ تو بچ جائیں تے سودا مہنگا کوئی نہیں میں تیرے نال کشتی کرن واسطے تیار ہاں سنیا جے گل تیار نال پیار نہ گل سنو حضرت ابو بکر صدیق اگے بڑے آکھو رضی اللہ بولو صدیق میرے آقا دا یار افضل البشر بعد الانبیاء آقا دے نالی آج حجرہ ایشا اندر لیٹے میرا ایمان حجرہ ایشا اندر آج نال لیٹے کل حوض کوثر تے بھی نال ہونگے انشاءاللہ جنت اندر بھی نال ہی ہونگے کو سبحان اللہ کون ابو بکر رضی اللہ تعالیٰ نو جوڑی رل کے ستیے یاران دیئے کھیڑے یار مقدران دی جوڑی رل کے ستیے یاران دی ابو بکر عمر آج بھی حجرہ عائشہ دے اندر میری طرف دھیان کرنا جوڑی رل کے ستیے یاران دی کھیڑے یار مقدران دی شاءاللہ خیر ہوئے ہو بداران دی کھیڑے ساری مقدران دی ایک یار نو یار صدیق کا دل ایک یار نو یار صدیق کا دل آقا دا خاضر فی کا دل قرآن جندی تصدیق کا دن میں گھیڑے یار مقدران دی جوڑی رل کے ستیے یاران دی گھیڑ یار مقدران دی جوڑی رل کے ستیے یاران دی گھیڑ ساری مقدران دی دوجا یار نبی دی دعا ہووے دوجا یار نبی دی دعا ہووے جنوں پیجیا آپ خدا ہوئے جنوں پیجیا آپ خدا ہوئے جندہ سورا شیر خدا ہوئے ایک گھڑ یار مقدران دی جوڑی یزدانی آ گیا بھی مولانا مرتضی یزدانی سمنا بات اللہ پاک انہوں برکتاں دے اللہ پاک تو اڈیاں محبتاں قبول فرمائے توجہ اے مارکا کہ کوئی نہ سیدنا ابو بکر آگے بڑھے فرمان دینے سونے ہو ہی دینا کشتی نہ کرے جے ویسے ہی گل بات سمجھاؤ اے عرب دا بہت وڈا پہلوان جے پورے عرب اندر اندیاں تمہ پہیاں نے اے 4 بندیاں نو پکڑ کے کلہ ہی تھلے رکھ لیندہ ہلن نہیں دیندہ چوہا پلوانا جنی کلے پلوان اندر طاقت جے سونے ہوئے دینا کشتی نہ کرو انہوں ویسے ہی سمجھاؤ آقا فرمان دینے ابو بکر گھبران دی کوئی ضرورت نہیں نہ پریشان ہو اے پہلوان اندر چوہا بندیاں جنی طاقت ہے میں رب دا نبیاں ایک نبی اندر اللہ پاک نے 40 بندیاں جنی طاقت رکھی ہوں دی میرے علماء میرے شیخ بیٹھے
نے. ایک روایت تے چھوٹی جی اور سن لو. حضرت موسیٰ نبی دوڑدیاں مدین دے کنویں تے جدو پہنچے نا, وہ بیبیاں سائڈ تے کھڑیاں, کچھ لوگاں نے بکریاں نو پانی پلایا. صرف اشارہ کراں گل لمبی ہے. انہوں نے پانی پلا کے کنویں دا منہ بند کیتا, پانی دا ڈول ضائع کر کے خود چلے گئے. حضرت موسیٰ دے ذہن اندر کئی سوال. خیر آگے بڑھے. کلے موسیٰ پیغمبر نے جنوں 10 مل کے بکریاں دے چرواہے پتھر چوک کے سائڈ تے کر دے, یا پانی والا بوکا سٹ کے 10 بندے کھچ کے باہر کٹ دے. حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں, حضرت موسیٰ نبی کلے نے پتھر چکیا سائڈ تے کیتا, پانی والا بوکا بھریا, کلے نے کڈیا, انہاں لڑکیاں دے مال نو بکریاں نو پانی پلایا. امیاں محدثین دے نے ایک نبی اندر اللہ پاک نے 40 بندیاں جنی طاقت رکھی ہوندی ہے. سبحان اللہ سبحان اللہ. آج رسول اللہ نو حضرت ابو بکر فرماندے یہ 4 بندیاں نال کلا ہی کشتی کردا جے, بڑا بڑا پہلوان. آقا فرماندے نے ابو بکر نہ گھبرا, میں رب دا سچا نبی ہاں. ایک نبی اندر اللہ پاک نے 40 بندیاں جنی طاقت رکھی ہوندی. لقد جاءکم کوئی فکر لگی ہے کہ جہنم تو بچ کے جنت اندر چلا جائے. رسول اللہ فرماندے نے آپ پہلوان, اندہ نام رکانہ پہلوان. آقا فرماندے نے چلا کشتی کریے. آقا آگے بڑے نے گل سنیا دے تے اے پہلا پائی جاندہ لنگوٹا کسے, آندہ سونے ہو کپڑے لاؤ لنگوٹا کسو. آقا فرماندے میں رب دا نبیاں, شرم و حیا دا تقاضائے وے. نبی گلیاں بازاراں دے اندر کپڑے نہیں اتاریا کر دے, ہر گلی بازار اندر نبی کپڑے نہیں اتاریا کر دے. حضرت عثمان دی اگے گل سن رہے سو رضی اللہ تعالیٰ عنہ. آقا فرمایا کر دے عثمان میرا او عثمان ہے جن دے کلو آسمان دے نوری حیا کر دے نے, میں محمد کیوں نہ کرا. روایات اندر ہوندہ ہے امام حسن بصری رحمت اللہ علیہ بیان کر دے نے, او میاں جے عثمان دے حیا دی گل کرو پوری زندگی آدھے منٹ لئی الٹا ہو کے مدیاں ہو کے حضرت عثمان اپنے گھر دے اندر نہیں لیٹے. اے شرم و حیا دا تقاضا ہے. حضرات تھوڑی دیر واسطے جسم تو کپڑے اتار کے پانی نو اپنے جسم تے گھر دے اندر بھی نہیں بہایا. اے حضرت عثمان دا حیا ہے. اسلام تو پہلا اسلام تو بعد کدی گانا گنگنایا نہیں, گانا سنیا نہیں, سنن دی خواہش نہیں کیتی. اے حضرت عثمان دا حیا ہے. حیا دی گل کریے میری طرف دیکھنا. حضرت عثمان فرماندے نے جدوں دا دایا ہاتھ میں نبی پاک دے ہاتھ رکھ کے بیعت کیتی, 82-83 سال دی عمر اندر شہید ہوئے. خدا دی قسم پوری زندگی دایا ہاتھ کدی شرمگاہ نو نہیں لایا. اے حضرت عثمان دا حیا ہے. اسلام تو پہلا اسلام تو بعد نہ بدکاری کیتی نہ بدکاری دے بارے سوچیا. اے عثمان دا حیا ہے رضی اللہ تعالیٰ عنہ. اسلام تو پہلا اسلام تو بعد کدے شراب نہیں پیتی. اے عثمان دا حیا ہے. میں عرض کرنا چاہنا اللہ کرے گل سمجھ آ جاؤ جڑے صحابہ اتنے حیا والے انہاں دا مرشد کنے حیا والا ہوئے گا. آقا امی عائشہ تو ایک روایت بڑی مشہور و معروف, ابو بکر عمر آئے آپ لیٹے رہے, عثمان آئے, رسول اللہ جلدی نال اپنی پنڈلی تے کپڑا درست کر لیندے, اٹھ کے بہ گئے. اما جان پوچھ دیا نے سونے ہو میرا بابا ابو بکر آیا تساں لیٹے رہے, عمر آئے تساں لیٹے رہے, عثمان آئے اٹھ کے بہ گئے ہو. آقا فرماندے نے عائشہ عثمان حیا والا, عثمان شرما والا, عثمان کو آسمان دے نوری حیا کر دینے, پھر میں محمد کیوں نہ کرا صلی اللہ علیہ وسلم. جس دا حیا کر دے فلکان دے نوری سارے, جس دا حیا کر دے فلکان دے نوری سارے. پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے, کیوں نہ حیا کرے کیوں نہ حیا
کیا کرے ایتھے سرتاج انبیاء دا عرش بری تے چرچا عثمان باحیاد عرش بری تے چرچا عثمان باحیاد رتبہ خدا بدایا سخیان دے بادشاہ دا عرش بری تے چرچا عثمان باحیاد میں عرض کر رہے ہیں وہ جن غلاموں دا اتنا اچھا حیا تے مرشد دے کیا کہنے آقا فرمان دے نے رکانا گل سن لے میں رب دا نبی ہاں شرم و حیا دا تقاضا ہے وے ہر جگہ تے نبی کپڑے نہیں اتاریا کر دے تو انجی آ جا انہیں ہاتھ اگے بڑھائے نبی پاک نے اپنے ہاتھ باہر کٹے تینوں پکڑیا رسول اللہ نے چکیا جی میں ماں بچے نو چک کے چھاتی تے پاندی ہے دودھ پلا کے تھپکیاں دے کے لٹا دین دی رسول اللہ نے پلوان نو ہی زمین تے لٹایا یہ تھلے پیا آقا فرمان دے سنا کہنے لگا سونیوں پیر سلپ ہو گیا دوجی مرتبہ پھر میری کانڈ لاؤ 10 بکریاں اور یعنی 20 بکریاں دیاں گا آقا فرمان دے میں نو تیری لوڑ ہے بکریاں دی کوئی لوڑ نہیں چل دوجی مرتبہ آیا آپ نے چکیا پھر زمین تے لٹایا کہنے لگا سونیوں تیجی مرتبہ پھر کشتی کرو تے اگر تیجی مرتبہ ٹالو ایک روایت اندر ہوندہ کہنے لگا 30 بکریاں دیاں گا ایک روایت اندر ہوندہ کہندہ 100 بکری انعام دیاں گا آقا فرماندے نے میں نو بکریاں نہیں چاہی دیاں میں نو تیری ضرورت ہے رسول اللہ نے تیجی مرتبہ چکیا زور نال زمین تے نہیں سٹیا کہ تے رکانہ دے جوڑ تے ہڈیاں علیحدہ نہ ہو جان نا بلکہ نبی پاک نے پیار نال جی میں ماں بچے نو چک کے چھاتی تے پائے دودھ پلا کے تھپکیاں دے کے لٹا دیں دیئے انج رسول اللہ نے زمین تے لٹایا خود چھاتی تے چڑھ کے بہ گئے آقا فرمان دے نے رکانا سنا کی خیال ہے تے تھلے پیا پیا کہی جاندہ ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ آقا فرمان دے نے ہن کلمہ پڑھی جانا ہے پہلے کشتی کری جاندہ سے کہنے لگا سونیوں جدو پہلی مرتبہ تسا میرے ہاتھ وچ ہاتھ پائے تے میں نو سمجھ آ گئی اور رکانا اے کوئی پہلوان نہیں اے واقعی کوئی رب دا سچا نبی ہے پلوان جدو پلوانہ دے ہاتھ چاہت پان پتہ لگ جاندہ ہے اگلا بندہ کنے کو پانی اندر آندہ سونے ہو میں نو سمجھ آ گئی یہ پلوان نہیں یہ واقعی کوئی رب دا سچا نبی ہے واقعی کوئی رب دا سچا نبی تے رسول ہے آقا فرمان دینے جے تینوں پتہ لگ گیا تے پھر بار بار کشتی کیوں کردہ رہے ہیں سونے ہو میں نو سمجھ آئی یہ رب دے سچے نبی نے بار بار انہاں دا جسم میرے جسم نال ٹیچ ہو جائے تاکہ جہنم دی اگ میرے تے حرام ہو جائے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ میرے بابا جی مولانا سردار آپ صاحب نے 2002 دے اندر یہی موضوع تے جمعہ پڑھایا سی ملتان تے آج تو کوئی 23 سال پہلے بڑا وائرل ہویا تے جمعہ محبت نہ میں ہی لیا سی اسی ادو طالب علم تے بزرگان دی یہ تقریر جدوں کتے جانا میں کہنا لَقَدْ جَاءَكُمْ اے ہی کرو بس اللہ پاک انہاں نو تندرستی دے سلامت رکھے اللہ انہاں دیاں محبتاں قبول فرمائے میں نو ملتان دا سین یاد آ گیا ہے آج تو 23 سال پرانیاں باتاں ہیں جی اللہ کرے رب العالمین انہاں دی دعوت و تبلیغ قبول فرمائے کو آمین انہاں دی اسے گفتگو دی اندر او صباحہ عدی بن حاتم دی پہن والا واقعہ بڑا مشہور ہے جی انہاں دے پھر بلبلے قرآن نے نا اسی تے طالب علم اللہ پاک انہاں دیاں اے تبلیغ سفر اپنی بارگاہ دے اندر قبول فرمائے تے نجات دا ذریعہ بنائے میں گزارش کرنا چاہنا سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے اندے نال کون رلے اندے نال سجدے کرندہ آیا
लब भी हलेंदा आया उम्मत लई ओते सोना मिन्नतां करेंदा आया सोना करीमुल मिजाज करे दिलां उत्ते राज कौन मिले उंदे नाल कौन रले उंदे नाल फौजो फला दिया सद सद सदाई देवे पत्थर जमाना मारे सोना दुआई देवे उंदी मिलनी नहीं मिसाल बहु मुश्किल महाल कौन मिले उंदे नाल कौन रले उंदे नाल कंडे बिछावण वैरी हस के बुलावे सोना दुश्मना दिया धिया नू भी चादरा पवावे सोना उस्ताद जी मौलाना मनशा कादरी साहब लोग कहते हैं इन्ना उदू सुभान अल्लाह कहनी है जो मौलवी हलाल हो गया हाँ बाद च कहा जे जीउंदियां जी ना कहा जाओ कह लो सानू भी सुना लो हाँ हाजी सज्जाद साहब दी सुभान अल्लाह तुहाडे सारियां नाल बहुती है ये हाजी राशिद मदनीपुरी दा यार जे तां ही सुभान अल्लाह बहुती पढ़दा एक बारी मिल के कहो सुभान कंडे बिछावण वैरी हस के बुलावे सोना दुश्मना दिया धिया नू भी चादरा पवावे सोना उंदी मिलनी नहीं मिसाल बहु मुश्किल महाल कौन मिले उंदे नाल भाई ने स्पीकर ते गल कीती है ना नोकिया दा मोबाइल ओहदे च मैमरी कार्ड पैंदा सी पहले वो भरा लेना ते सुन लेना ते जदों वावा सुन लेना फिर बदल लेना अल्लाह पाक इन्हां दे बुजुर्गां दे हाजी रफीक साहब दे दराजात बुलंद फरमाए इंज दे दोस्त वाकया सुनाते ने ना बड़ा दिल खुश हुंदा है एक मेरी तकरीर इंसानियत मौत के दरवाजे पर तो एक भाई कहता जी साडे बुजुर्ग दुनिया तो तुर गए तो उन्हें बयान सुनिया उन्होंने आज तो 15-20 साल पुरानी गल 15 साल वो सीढ़ियां ते कार्ड सैकड़ों हज़ारां दी तादाद अंदर भर के आंदा जी मैं पूरे सियालकोट के अंदर तकसीम किए उनका असर फिर मैनू आए दिन ही बुलान लग पे मैं क्या भी यकदम ही क्या ये अल्लाह की रहमत है एक मैं बयान कर बैठा ना फरमान बीवी का अंजाम ते एक बंदा बुढ़ी तो बड़ा तंग खुदा दी कसम मैनू मसीते मिलया ते थैला सीढ़ियां दा भरी फिरदा होए ये 2014-15 की गल मैं क्या खैर आंदा ए तकरीर सुनाइए खुदा दी कसम ताबेदार हो गई है ते मैं कहना कर कर ताबेदारी होनी चाहिए वो सीढ़ियां भर के ना वंडदा फिरदा सी फी सबीलिल्लाह ते मैं कहा या अल्लाह जितों तक असी नहीं जा सके इन्हां भाइयों ने मुहब्बत नाल कार्ड सीढ़ियां है उत्थे तक पहुँचाए ए मुदस्सर इस्लामिक सेंटर शफीक मेरा यार ये कैमरे के जरिए दीन का काम कर रहे हैं अल्लाह पाक इन्हां दी भी मुहब्बत कबूल फरमाए कहो आमीन जितनी कोशिश होए दावत तबलीग अंदर करनी चाहिए खुदा दी कसम मुसलमान और जाकिर नायक नहीं आया सी अल्लामा उन्हें कहा मुसलमान है ही दावत तबलीग वास्ते रब ने भेजे है ते जिहड़ा दावत तबलीग दा काम करता ही नहीं नेकी दी दावत नहीं देंदा बुराई तो रोकदा नहीं मुसलमान कादा असल मिशन मुसलमान दा दावत तबलीग ही है अल्लाह करे रब सानू अमल करने वाला बने कहो आमीन एक रवायत और सुन लो तो फिर मैं इजाजत लवां जंगे ओहद होई है ना ए मेरे भाइयों ने जिहड़ी गल कीती इन्हां दी फरमाइश पूरी हो जाए लग दे ला सिर्फ आखिरी गल जे रसूलुल्लाह सल्लल्लाहु ये आखिरी गल 2 मिनटां वाली नहीं भावें घंटा लग जाए इधर मेरी तरफ देखना मैं अर्ज करना चाहना जंगे ओहद दा मौका है मेरे पाक पैगंबर दे कई गुलाम शहीद हो गए इस्लाम दा हजरात मेरी तरफ देखना दूसरा मार्का कई गुलाम शहीद होए इन अंदर एक हजरत जाबर बिन अब्दुल्ला दे वालिद मोहतरम हजरत जाबर दा वालिद अब्दुल्ला भी सहाबी है रसी अल्लाह तआला नो जाबर बड़े मशहूर मरूफ सहाबी हजरात पुत्र भी सहाबी बाप भी नबी पाक दा सहाबी अब्दुल्ला शहीद हो गए कटा फटा लाशा पे आए हजरत जाबर दौड़ के अपने अब्बा जी की लाश के करीब आउंदे ने चेहरे तू कपड़ा हटांदे ने चेहरा वेंदे ने ज़ारो कतार रोन लग जाते ने फिर हट के पिछा हट के दूर बह जाते रोई जाते फिर आए दूजी मरतबा चेहरे तो कपड़ा हटाया अपने अब्बा जी का चेहरा देखिया रोन लग पे पिछा हट के बह गए तीजी मरतबा आए ए मंजर वेख के जाबर दी फुफी
बीवी रोन लग पई। आका फरमाते ने जाबर ना रोवो मैं पियावा आसमान तो नूरी फरिश्तियां दी जमात आई है, उन्हां तुहाडे अब्बा जी दे उपर अपने परां दा साया कीता होया। वला तहसबन्नल्लज़ीना कुतिलू फी सबीलिल्लाहि अमवाता बल अहयाउन इंद रब्बिहिम युरज़क़ून। आका फरमाते ने जाबर हौसला करना रो, दूजे लोकां नाल अल्लाह पाक पर्दे अंदर गल्लां करदा है, तेरे अब्बू नाल अल्लाह पाक ने डायरेक्ट गल्लां कीतियां ने। ओए जाबर पता ही तेरे अब्बा जी नू अल्लाह पाक ने क्या फरमाया, ओए अब्दुल्ला मेरी रजा दे बदले गर्दन कटाए, मैं रब तेरे ते राजी हां, सारियां नेमतां तेरे लई, ऐ जन्नत तेरे लई, जन्नत दियां बहारां तेरे लई, दस और की चाहना है। रसूलुल्लाह फरमाते ने जाबर पता ही तेरे अब्बू जी ने की फरमाया, या अल्लाह जन्नत अंदर वो मजा नहीं आ रहा जेड़ा गर्दन कटांदे मैदाने ओहद अंदर आए हैं। या अल्लाह फिर मैनू जिंदगी दे दे, मैं तेरे राह अंदर लड़दा शहीद कर दिता जावा, फिर जिंदा कर दिता जावा, फिर शहीद कर दिता जावा। गर्दन कटांदिया तेरे रस्ते अंदर जिसम नो छन्नी करांदिया। हजरात गल सुनिया जे, अब्दुल्ला फरमांदे ने या अल्लाह तेरे रस्ते अंदर गर्दन कटांदिया जेड़ा मजा आया है वो मजा मैनू दोबारा नहीं आ रहा। ये एजाज सिर्फ मुसलमान वास्ते, फयुक्तल औ यगलिब फसौफ नुतीहे अजरन अज़ीमा। मुसलमान बंदे ईमान वाले लड़ते लड़ते शहीद कर दिते जान, फिर भी कामयाब ने, गाजी बन जान ते फिर भी इंडिया शरारत करते हैं, साढ़े हथों मरनगे फिर भी जन्मी, जे खुद मरनगे तो फिर भी जन्मी। इंजी गल है हाजी राशिद साहब, जे खुद मरे फिर भी जहन्नमी, जे साढ़े हथों मरे फिर भी जहन्नमी। खुदा दी कसम मुसलमान दा एजाज है, गाजी बने तद भी कामयाब, शहीद होए तद भी। फयुक्तल औ यगलिब फसौफ नुतीहे अजरन अज़ीमा। अल्लाह पाक फरमांदे ने अब्दुल्ला जेड़ी कुर्बानी दे आए वो तेरी कुर्बानी कबूल है, ये मेरा उसूल ही नहीं कि मुड़ मुड़ के दोबारा दुनिया ते भेजा। मेरे आका फरमांदे ने अब्दुल्ला ए जाबर तेरे अब्बू नाल तेरा बड़े बड़ा अल्लाह सलूक कीता है, हौसला करो। आसमान तो नूरी फरिश्ते आके परां दा साया करके खड़े ने। हजरत जाबर रो के आंदे ने सुनियो ये गल नहीं गल और है। आका फरमांदे ने केड़ी गल है कि इतना रोई जाना है। हजरत जाबर फरमांदे ने सुनियो मैं 9 बहना दा कल्ला कल्ला वीर हां, मेरिया 9 बहना ने, कुछ छोटियां छोटियां कुछ जवान। जदों मेरे अब्बू जी दी शहादत दी खबर करे मेरिया बहना नूं पहुंचेगी, मैं सोच रहा मेरिया मासूम छोटियां बहना दे दिल ते क्या गुजरेगी, बहना किवें सबर करनगियां, मेरिया बहना दा क्या बनेगा। सुनियो आज जदों मेरे अब्बा जी मैदाने ओहद दी तरफ आ रहे सन ते मैनू कह रहे सन मेरे बेटे जाबर इंज लगदा ही जिवें मैं ओहद अंदर शहीद हो जाना है। ए मेरे पुत्र जे मैं शहीद हो जावां ए तेरियां 9 बहना ने, इन्हां नाल भरावां वाला सलूक भी तू करना है ते अब्बा जी वाला सलूक भी तू करना है। हजरत जाबर फरमांदे ने अब्बा जी तुहानू किवें पता है कि तुसां आज शहीद हो जाना है। हजरत अब्दुल्ला फरमांदे ने जाबर मैनू मैदान ओहद विचों आज जन्नत दी खुशबू आ रही है।
मैनू जन्नत दियां खुशबुआं आ रही ने, इंज लगदा ही जिवें आज मैं शहीद हो जाना है। मेरे नाल वादा कर ले, जे मैं शहीद हो जावां इन्हां अपनियां भैणां नाल भरावां वाला प्यार भी करी, अब्बू वाला प्यार भी करी, इन्हां नूं किसे चीज दी कमी ना रहन देवी। ए मेरे लाल कुछ मैं कर्जा देना है, हो सके ते अपने अब्बा जी दा कर्जा भी ला देवी। हजरत जाबर फरमांदे ने सोने हो मैं ते अब्बू जी दियां है गल्लां याद करके रो रहा वां। बड़ा सेक हुंदा जे विछोड़ियां दी अग दा, मापे टुर जान ते फेर पता लगदा, फेर पता लगदा। किवें मैं हिसाब लिखा कोई भी हिसाब नहीं, किवें मैं हिसाब लिखा कोई भी हिसाब नहीं। मापियां दे मिठड़े बोलां दा जवाब नहीं, मापियां दे मिठड़े बोलां दा जवाब नहीं। प्यार भावें इकट्ठा कर लो सारे जग दा, मापे टुर जान ते फेर पता लगदा, फेर पता लगदा। बड़ा सेक हुंदा जे विछोड़ियां दी अग दा। बाप टुर जावे तां मार दी जुदाई, बाप टुर जावे तां मार दी जुदाई। पुछ उंदे कोलों जिंदी टुर गई माई, पुछ उंदे कोलों जिंदी टुर गई माई। दुख खून चूस लैंदा, दुख खून चूस लैंदा यारो रग रग दा। मापे टुर जान ते फेर पता लगदा, फेर पता लगदा। एक बारी मिलके पढ़ो रब्बी रहमहुमा कमा रब्बयानी सगीरा। तेरे नाल लोकां दियां ए जो वफावां ने, पिछे तेरे अब्बे दियां लंबियां दुआवां ने, लंबियां दुआवां ने। तेरे नाल लोकां दियां ए जो वफावां ने, पिछे तेरे मापियां दियां लंबियां दुआवां ने, लंबियां दुआवां ने। गड्डियां च बहना है ते एसियां च सोना है, गड्डियां च बहना है ते एसियां च सोना है। चंगा खाना पीना है ते चंगा ही हंडौना है। तेरे उत्ते अल्लाह दियां खास जो अतावां ने, पिछे तेरे अब्बे दियां लंबियां दुआवां ने, लंबियां दुआवां ने। वैरी तेरे तेरे कोलों हर वेले डर दे, वैरी तेरे तेरे कोलों हर वेले डर दे। वेख के ठाठ तेरी ठंडे होके पर दे। तेरे कोलों रहिंदियां दूर दूर, तेरे कोलों रहिंदियां जो बलावां ने, पिछे तेरे मापियां दियां लंबियां दुआवां ने, लंबियां दुआवां ने। रब्बि रहमहुमा कमा रब्बयानी सगीरा। औंदियां चेते जद वफावां बाप दियां, अथरू निकलन वेख रावां बाप दियां। बाप कदी भी हिम्मत टुटण देंदा नहीं, बाप कदी भी हिम्मत टुटण देंदा नहीं। रहिंदा सिर ते कदी भी डिगण देंदा नहीं। कंड नहीं लगण देंदियां बावां
باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں۔ حضرت جابر فرماندے نے سونیو ابا حضور شہید ہو گئے نے، میں سوچ رہا ہوں میری بہناں نو کرے پیغام پہنچے گا، بہناں دے دل تے کیا گزرے گی۔ آقا تسلیاں دے رہے، تشفیاں حوصلے دے رہے۔ کچھ دن گزرے، بخاری اندر لکھے ہیں ایک دن جابر گلی اندر ملے نے تے بڑے پریشان۔ آقا فرماندے نے جابر سنا طبیعت کیسی، حالات کے میں سونیو میرے ابا جی جنگ احد اندر شہید ہو گئے نے، انہاں لوکاں دا قرضہ دینا سی، قرضہ لین والے مینوں ڈاڈا تنگ کر دینے، قرضہ لین والے پریشان کر دینے، میں پریشان ہاں، اے محبوبہ کوئی دعا کر چھوڑو اللہ پاک میری پریشانی دور کر دے۔ آقا فرماندے نے جابر تیرے کل کچھ دین نو ہے، سونو ایک چھوٹا جا کھجوراں دا باغ ہے، کھجوراں پاک کے تیار، مال تھوڑا ہے، قرضہ لکھاں دی تعداد اندر۔ رسول اللہ فرماندے نے جابر انج کر کھجوراں توڑ کے ڈھیر لا لے، جنہاں دا قرضہ دینا ہی انہاں نو کہ بوریاں چکو تے آ جاؤ، آج ساریاں دے قرضے اتار دیتے جانے نے۔ ایک دن جابر دا پیغام آیا سنیو قرضہ لین والے سارے جمع ہو گئے نے، کھجوراں دے ڈھیر بھی توڑ کے لا لے نے، ہن ذرا تساں تشریف لے آؤ۔ بخاری اندر لکھے ہیں میرے پاک پیغمبر آئے، کھجوراں دے ڈھیر دے اردا گرد چکر لایا، چند کھجوراں چکیاں، رسول اللہ نے برکت دی دعا کی تھی، دوبارہ کھجوراں پھر ڈھیر اتے سٹیاں، فرمایا جابر تول تول کے قرضہ دیندا جا، میں نو رب دی قسم بورے پر پر کے قرضہ لین والے سارے کھجوراں لے کے چلے گئے، قرضہ اتر گیا۔ جابر ڈھیر دی طرف اندے نے، کھجوراں والے ڈھیر چو کھجوراں پڑک پڑک کے اجے بھی باہر ڈگ دیاں پئیاں۔ حضرات اللہ کرے رسول اللہ دی تعلیمات صحابہ دیاں داستانہ واقعات سن کے جو سبق ملتے نے وہ سبق سے اللہ پاک سنو حاصل کر کے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ رسول اللہ دا امت نال پیار، دعوت و تبلیغ، خدا دی قسم صحابہ دا جانن نشاور کرنا تے رسول اللہ دیاں پھر برکتیاں دعاواں کرنا، یہ ساریاں باتاں دے اندر ہدایت ہی ہدایت ہے۔ حضرات جو میرے بھائیوں نے ڈیوٹی لگائی میں کوشش کی تھی وہ پیغام پہنچا دیتا، اللہ میرے سمیت عمل دی توفیق دے۔ اچھا محترم آجی راشد صاحب آندے نے دو کو جملے پڑھ دے، دو کو شعر سنا دینے تے ایک آیت سنا دینے بس۔ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ آج نہ جمعہ میرے کو پڑھے آجے تو میں نے خود کہہ رہے سنا آج ایک جمعہ نہیں دو جمعہ جنہ ایک کو جمعہ پڑھایا ہے۔ انہاں سوا بارہ پنجی تو شروع کر کے 2 بجے جان چھوڑی چھڑائی جے، پہلا خطبہ تے اس تو بعد دوجا خطبہ، پھر نماز دے بعد پھر شعر، 2 جمعے پڑھوا لینے تے آ تیسری تقریر آجی راشد اجے بھی نہیں راج رہے۔ اچھا یہ طاہر یوسف صاحب میرا یار ہے، لاہوروں آیا ہے تے یہ میرا بھرا بھی ہے، دوست بھی ہے تے جمعہ بھی کدے کدے ساڈے کو پڑھنا تے بیزی بندہ ہے نا بہت ماشاءاللہ، کدے فیصلہ آباد آنیاں جانے ایتھے بھی رہندا ہے، بالکل صحیح کہندے۔ یہ مولانا سردار عابد صاحب دا بھی یار ہے تے جدوں میں فون کراں کدے کدے آ جاندا تے کدے فون کرو میں فیصلہ آباد ہاں تے میں صبح کہیا جمعہ ہی پڑھ لے، کہندے جمعہ کوشش کراں گا نہیں تے شام نو پھر آپا انشاءاللہ جمعے والا ماحول بنا لاں گے۔ دیکھو یہ بھی دوجا حاجی راشد، اللہ پاک انہاں دی محبتاں قبول فرمائے۔ پچھلے دنوں انہاں دے چاچا جی فوت ہوئے نے، کی نام؟ بابا جی مقبول مغل، اللہ پاک انہاں دے درجات بلند کرے۔ اور رسول اللہ دی تعلیمات چاچے بھی پیوان دی طرح ہوندے نے، انہاں دا تو احترام رسول اللہ نے دسیا ہے۔ پیارے بھائی محمد شاہد یوسف مغل صاحب، طاہر یوسف صاحب دے چھوٹے بھائی یہ بھی تشریف لے آئے، مرحبا، اللہ پاک انہاں دی حاضری قبول فرمائے اور انہاں دے چچا جان دے درجات بلند فرمائے۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ
وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ افضل تعلم جڑا پوری خدائی تھی افضل تعلم جڑا پوری خدائی تھی تھم نہ رویا جس دی جدائی تھی کافران کلمہ پڑھیا دل دی صفائی تھی اسم کرمی جس دا سینے نو ٹھار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم چار چفیرے پیاں سونے دیا تمانی خلق مٹھا سو شاید کر دیتا تمانی جے اللہ لے آئے موقع قدم جا چمانی ہو جائے سمسام اوپر فضل غفار دا نام محمد والا اندر برفان وعدہ کیتا رحمان نے اندر برفان وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے سب نبیان نلو اچھا شان پایا سلطان نے کر کر پہنچیاں ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم پیارے بھائی مولانا محمد سعید رفیق حافظ اللہ تعالیٰ تے دوجے پائی دا کی نام حمزہ رفیق راشد رفیق اللہ پاک انہاں بھائیاں نو صبر دے برکت دے انہاں دے بزرگاں دے اللہ پاک درجات بلند فرمائے اچھا چلو یہ سنا دینا تو نے ادھار کر لینے بزرگ جو رفیق صاحب بابا جی فوت ہوئے اللہ پاک درجات بلند فرمائے وہ کچھ جملے محبت نہ سن دے سن اچھا ویسے قدرتی گالے گوجرے میں پچھلے سال بیان کیتا تو میں نے کہنے لگے مولانا جے نے جلسہ کروایا نا وہ روزانہ ہی توڑیاں تقریراں سندا سی روزانہ ہی تے آج بلانے ہیں کل بلانے ہیں تے ٹائم بھی لے لیا اشتہار بھی چھپ گئے جدو ایک ہفتہ رہ گیا نا جلسے انہوں مہینہ پہلے ٹائم لے گئے ہفتے بعد انہوں میری ملاقات تے تقریر ہونی سی 8 دن پہلے فوت ہو انہوں نے کہا جی ان قاری صاحب نے روکو نہ آن دے انہوں میں جدو میں پہنچ گیا پھر ساری گل سنائی کہ جنہیں محبت نہ ٹائم لیا تو ویکھو ملاقات نہیں مرضیاں دا مالک کون اللہ پیارے بھائیو بزرگاں دی خاص زندگی اندر نہیں ملاقات ہوئی چلو اللہ پاک جنت اندر ہی ملاقات کرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پیغام آیا نا حضرت اویس کرنی دا سونیوں ماں بیمار ہے تے جے انہوں چھڑ کے توڑے قرآمہ پیچھے نظام نہیں چلتا بوڑھی اماں بیمار تے توڑی زیارت دے بغیر رہ نہیں سکتا تے کیڑے پاسے جاواں زندگی دا کوئی پتہ نہیں آقا فرمان دینے اویس امی دی خدمت کردہ رہو جے رب نے چاہیا تے میں جنت دے دروازے تے تیرا انتظار کران کی ہویا جے دنیا تے ملاقات نہ ہوئی جنت دے بوئے تے ضرور تیرا انتظار کرانگا جڑیاں انجدیاں ہستیاں تر گئیاں علماء نہ محبت کرنے والے انشاءاللہ ساڑھا ایمان رب ہوتے ملاقات کرائے گا کہہ دے انشاءاللہ میری طرف دیکھنا محبت پیار والے 2-3 جملے نہ لے کے علی حیدر دا تے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے انہوں مومنہ دا میں پیر آکھا سچیاں کتمت نندوی راکھا جڑا کافرانو تڑپاندے تے دل میرا ٹھر جاندے نا تکبیر اللہ تکبیر شان حیدر کرار قاری اسماعیل عتیق صاحب نہ لے کے علی مولا
دا تے دل میرا ٹھر جاندا ہے اونوں مومناں دا میں پیر آکھاں سچ آکھاں تے مدنی دا ویر آکھاں جیڑا کافراں نوں تڑپاندا ہے تے دل میرا ٹھر جاندا ہے چل پوچھ جا اس تلوار کولوں ہے درد کیتے وار کولو اچھا میں نے سچی مجھے دسو حضرت علی نے تلوار پکڑ کے دشمنان دے بدر احد اندر گاٹے لائے خندق اندر تے خیبر اندر گاٹے لائے یا چوڑیاں ونگا مونگا ہاتھاں پائیاں سن اب بول دے تلوار پکڑ کے گاٹے لائے ایتے ہاتھاں دے اندر ونگا پائیاں رنگین ڈنڈے پڑے ہرے جبے پڑے پائے نے کڑکلی کڑکالی دشمن منجے پالی در ہم تیرے ہیں نمازی جہنم کے لیے بتیرے استغفر اللہ نہ نیتی نہ قضا کیتی جوہاں پہیاں نے ایڈی زلفاں رکھیاں نے لٹاں بو ہوندی ہم علی والا اور بے نماز علی والا ہو سکتا ہے اور سچی مجھے دسو جنہیں کدے عید بھی نہیں پڑھی وہ علی والا ہو سکتا ہے علی والا نمازی علی والا تہجد گزار جڑا علی والا قرآن پاک دی تلاوت کرے گا میری طرف دھیان کرنا ادھر دیکھنا کدوں علی نے پنگا کٹیاں کدوں چڑھائیاں نے پنگا اے بزرگاں کو میں 20 سال پہلے جملے سنے سن آج میرے کول بیٹھے نا ادھر شیر ہو رہی عرش ہے میری طرف دھیان کرنا کدوں علی نے پنگا کٹیاں کدوں چڑھائیاں نے پنگا پیڑی تومت علی تے لاون جھوٹی تومت علی تے لاون پیڑی قوم ملنگا چل پوچھ جا اس تلوار کولوں ہے درد کیتے وار کولوں ہے درد کیتے وار کولو مرحب دے ٹکڑے کیتے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے خدا دی قسم میری طرف دھیان کرنا بڑی محبت والی گل چل پوچھ جا اس تلوار کولو ہے درد کیتے وار کولو رضی اللہ تعالیٰ عنہ نہ لے کے علی ہے دردہ نہ لے کے علی مولا دا دل میرا ٹھر جاندہ ہے جنوں ہے درنال پیار ہو سی سو رب دی بیڑا پار ہو سی جو محمدی عقیدہ بناندے دل میرا ٹھر جاندہ ہے نہ لے کے علی مولا دا دل میرا کڈا سونا لگتا جناب علی دا کڈا سونا لگتا کڈا پیارا لگتا کڈا اچھا لگتا کڈا سچا لگتا ہے نام علی دا ہر مومن سچا ہے غلام علی دا مسجد نبی دا ویکھل منظر مصلی تے حضرت ابو بکر صدیق کھڑے نے پیچھے نبی پاک دے یار کھڑے عثمان بھی عمر بھی علی بھی مسجد نبی دا ویکھل منظر صف وچ کھڑے ہوئے کیویں ہے در صدیق دستا ہے امام علی دا فاروق دستا ہے امام علی دا عثمان دستا ہے امام علی دا کٹا سونا لگدا جنام علی دا بھنگی کی جانے مقام علی دا چرسی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس وہابی کی جان دے مقام علی دا کٹا سونا حافظ عبداللہ شیخوپوری ہمیں تو نہیں کہتے آپ سونا ذرا دھیان اللہ باغ دیا رامتان
اللہ پاک دیاں رحمتاں اے ساڈا سینہ چیر لے علی پاک دی محبت دا دریا وگدا اے ساڈا سینہ چیر لے اہل بیت دی محبت دا دریا وگدا اے او کسے کہا بابا جی تسی اہل بیت بیان نہیں کر دے رمضان دے جمعے بابے نے کہ آجا پھر 2 جمعے شان اہل بیت تے پڑھائے تے 3 جمعے حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ نو بندہ کہنے لگا آج دے بعد مسلک حق و صداقت قبول ہے جدو قرآن ہی پڑھنا ہے حدیث ہی پڑھنی ہے حق حق نہ اپنے کولو بدانے نہ کٹانے ایمانداری نہ دسو جڑی حضرت علی پاک اہل بیت دی شان رب نے رکھی ہے رسول اللہ نے دسی ہے او دے اندر کوئی شک ہے اہل بیت دی محبت ایمان ہے ایمان دی جان ہے اللہ کرے اسی اہل بیت نہ سچیاں محبت کرن والے بن جائیے کہو آمین بس جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہ بداؤ نہ کٹاؤ اے جے مسلک اہل حدیث ہن 2-3 گلاں اور سنو علی دی گل آئی تے علی دے بچیاں دا بھی تذکرہ کر دینے رضی اللہ تعالی عنہم اجمعین نہ لے کے علی مولا دات دل میرا ٹھر جا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ چین ڈیندے قرار ڈیندے بنا حسین دازی نہ ٹھر ڈیندے چین ڈیندے قرار ڈیندے بنا حسین دازی نہ ٹھر ڈیندے اون کو نانا موٹے آتے چیندہ سو رب دی بوں بوس ڈیندہ زبان چوسا کے بھکو تار ڈیندے بنا حسین دازی نہ ٹھار ڈیندے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی سونے دی تھی اجے بھی پوچھنے حسین کی حسین کو دے نبی چپلیا حسین راہ نبی تے چلیا اہل بیت سونا اجیے اجے بھی پوچھنے حسین کیے سیدنا حسین پاک دی والدہ ماجدہ جنتی عورتوں دی سردار سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ صرف 2-3 جملے زندنا فاطمہ حسنین دی امان اچھی کو دھاڑ وہ کو سبحان اللہ زندنا فاطمہ حسنین دی امائے جو رحمتاں دی چھائے حسنین دی امائے میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد ہر اہل ایمان دی لوگو خود جان ہے محمد محمد جیڑی جائے حسنین دی امان بخاری اندر لکھے ہے آقا فرماتے نے فاطمہ بذات منی تے قرآن پاک سورہ احزاب دی ہے النبی اولا بالمؤمنین من انفسہم حضرات انہا دونہ چیز ایک آیت نبی پاک دی حدیث نو مد نظر رکھو تو میں جملہ دوبارہ پڑھن لگا ہوں میری طرف دیکھنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹی فاطمہ میرا دین ہے محمد ایمان ہے محمد ہر اہل ایمان دی لوگوں
خود جان ہے محمد محمد جیڑی جائے حسنین دی امائے جیندہ نا فاطمہ حسنین دی امائے جو رحمتاں دی چھائے حسنین دی امائے ہر ایک نشان پڑے ہر ایک نشان پڑے زہرا دا پاک پلہ پردہ نشی جو ہن ان عورتاں دی واللہ جو امیر کاروائیں جو امیر کاروائیں حسنین دی امائے جیندہ نا فاطمہ حسنین دی امائے جو رحمتاں دی چھاوے حسنین دی امائے ومن توفیتہ منا فتوفہ علی الایمان اللہ میری توڑی حاضری قبول فرمائے میرے بزرگاں نے پھر جدو حکم کیتا توڑی زیارت لی آوانگے اللہ پاک آج دی حاضری قبول فرمائے بزرگ دعا فرمان گے انشاءاللہ آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین بزرگاں نے حکم فرمایا کہ تسی مسافر دعا کرو بیماران اللہ پاک بیماران تندرستی دے اے رابعہ بی بی اور عبد الرحمن کے لیے نیک اور سہل اولاد اے نیک نرینہ اولاد دی دعا کرو جتنے مسلمان بھائی جنہ کو بچے بچیاں نہیں اللہ نیک پتر نیک دھیاں دے آمین کو یا اللہ نرینہ اولاد عطا کر دے جنہ دی اولاد ہے ماں باپ دا خدمت گزار تے تابعدار بنا دے بھائی ساجد کر توڑے پائیے بھائی ساجد واسطے دعا کرو اللہ پاک نے ایک بیٹی عطا فرمائے نے ایک بیٹا عطا فرمائے اللہ پتران دی لوڑے پتر دے تیہاں دی لوڑے اللہ پاک نے ایک بیٹیاں عطا فرمائے کی کہہ رہے ہیں بیٹا میں سمجھ نہیں ہے بس اچھا اللہ پاک جزائے خیر تمام بھائیاں دا آنا اللہ قبول فرمائے طاہر یوسف مغل صاحب اللہ پاک انہاں دے چاچا جی دے درجات بلند فرمائے انہاں دی حاضری قبول فرمائے اچھا ایک اور چاچا جی بیٹھے ماشاءاللہ سارے چاچا ہی نے میں بھی چاچا کہیں تے طاہر یوسف صاحب کہہ رہے ہیں ایک میرے چاچا جی آئے بھی نے اللہ پاک انہوں نے تندرستی دے اللہ پاک شفاء کاملہ عاجلہ عطا فرمائے ماشاءاللہ اچھا یہ دے کچھ بھی نہیں لکھیا یہ تے ہی لکھیا ہے بسم اللہ پڑھ کے جیب چھپاؤ آج تیرا یار حاجی سجاد شریف کمبود کو موگے نے لگتا ہے بانڈ بونڈ دیتے انہیں پہلے ہی اچھا چلو باج حاجی سجاد صاحب نے بڑے بانڈتا ہے آج پتہ نہیں اللہ جانے مدن پوری صاحب نے اشارہ ہی نہیں کیتا بسم اللہ الرحمن الرحیم اچھا حاجی صاحب ناراضگی کوئی نہیں ختم تسی کو ناراضگی حاجی راشد صاحب میرے ویر نے وہ مینو کہہ رہے ہیں کہ انہوں کو میرا ناراضگی ختم کرو ہوگی ختم یہ انشاءاللہ تواڈے بڑے بھرا نے ہاں کوئی نہیں جیب خالی کر دیں کہ تسی ناراضگی ختم توڑی اللہ پاک اتفاق کو اتحاد پیار محبت نہ رہن دی توفیق دے اچھا میرے نہ وعدہ کرو گا جڑے پہنا پراؤں رشتہ داران نہ ناراض نے اللہ دی رضا لی معاف کرو گے انشاءاللہ کہو ایک دوجے نے معاف کرو سلو نہ خدا دی قسم زندگی دا کوئی پتہ نہیں دوبارہ ملاقات ہونی ہے کہ نہیں محبت نہ رہو یہ دیاں بڑیاں برکتاں نے اللہ پاک سانو محبت نال ایک دوجے دا پیار محبت ادب و احترام عزت توقیر کرن دی توفیق نصیب فرمائے بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید یا اللہ ساڑھے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ سا گناہگار خطا کر پاپی جے ساڑھے گناہاں دی طرف دیکھیں کچھ نہیں ساڑھے پلے تیری رحمت دی طرف دیکھے جائے پھر بلے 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 یا اللہ سانو معاف کر دے یا اللہ راضی ہو جا یا اللہ اس مسجد مرکز ریاض الجنہ نو قیامت تک آباد فرما انتظامیہ جماعتی نمازی
بھائی حمزہ رفیق صاحب خطیب و امام سبنا دی محنت محبت قبول فرما یا اللہ بابا جی رفیق صاحب جتھے لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما جنہ بھائیاں دے بزرگ والدین بہن بھائی جو فوت ہو گئے یا اللہ تمام فوت شدگان دے درجات بلند فرما طاہر یوسف صاحب بھائی شاہد صاحب انہ دے والدین پچھلے دنوں امی جان فوت ہوئیاں اللہ کرے رب العالمین کروٹ کروٹ فوت شدگان و جنت اندر اعلیٰ مقام نصیب فرمائے قبران و جنت باغ اور بغیچے بنائے یا اللہ جتنے فوت ہو گئے سبنان معاف کر دے جو جیوندے نے بیمار نے گھر اندر اسپتالاں اندر یا اللہ بیماران و مکمل تندرستی عطا فرما یا اللہ ساڑے بزرگ مولانا محمد سردار عابد صاحب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما تندرستی والی لمبی زندگی عطا فرما پیارے بھائی حاجی محمد راشن مدن پوری صاحب یا اللہ انہاں دے بچے حافظ نے دل دی خواہش ہے کہ مدینے جا کے پڑھن انہاں دی نیک خواہش نو پوریاں فرما تمام بھائیاں دی اولاد نو حافظ قرآن تے نیک بنا دین دا دائی تے مبلغ بنا حاجی راشد صاحب دے بچیاں کو زیادہ تو زیادہ دین دا کم للہ عطا الرحمن پنجابی صاحب الحاج حاجی عطا الرحمن پنجابی بابا تبلیغ یا اللہ بابا جی نو مکمل تندرستی دے پنجابی صاحب نو تندرستی عطا فرما آج خطبہ جمعہ بڑی محبت کرن والے ہن پھر بیان سن رہے نے موبائل فون تے یا اللہ ساڑے بابا جی عطا الرحمن پنجابی صاحب نو تندرستی عطا فرما تا دیر انہاں دا سایہ شفقت ساڑے تے قائم دائم رکھ میرے علماء میرے طلباء یا اللہ جتنے بھائی تشریف لے آئے سبنا تے راضی ہو جا بزرگ عالم دین مولانا سردار عابد صاحب دے بیٹے ماشاءاللہ سارے عالم دین اللہ دے فضل و کرم نال دین دا کم کر رہے کوئی دار القرآن پڑھا رہے ہیں کوئی ماشاءاللہ کتے ڈیوٹیاں دے رہے ہیں زندگی دے اندر ہی حضرت صاحب دی زندگی اندر بیٹے سونا دین دا کم کر رہے ہیں یا اللہ بزرگان دا سایہ شفقت قائم دائم رکھ بچیاں نو اور زیادہ تو زیادہ دین دا کم کرن دی توفیق نصیب فرما پیارے بھائی عمیر محمدی صاحب دے والدین نو تندرستی عطا فرما بھائی عمیر محمدی صاحب دے رزق مال صحت ایمان اندر برکتاں دے دے عبدالحفیظ رنداوا جٹ صاحب انہاں دا چھوٹا جا بچہ بیمار ہے انہاں دی والدہ بیمار عبدالحفیظ رنداوے جٹ دے بیٹے نو اللہ پاک مکمل تندرستی عطا فرمائے اور عبدالحفیظ دی والدہ ماجدہ نو اللہ پاک مکمل تندرستی دے یا اللہ جنہ دے ماں باپ بہن بھائی جو بیمار تندرستی عطا فرما جو بے اولاد نے نرینہ اولاد دے دے جنہ دی ہے ماں باپ دا تابدار بنا یا اللہ ساڑے ملک پاکستان نو امن و سکون دا گہوارہ بنا ساڑی پاک فوج پاک آرمی دی مدد فرما آرمی دے نوجوانہ دی مدد فرما سکوٹی ادارے محافظ داریاں دی مدد فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین آمین ثم آمین